سے بلاوا نعرہ تکبیر نعرہ رسالت کرتے ہیں لوگ جھکا نہیں وہ سر جو سر سدا فراز ہے علی کا سر کاٹنا تو ممکن ہی نہیں تھا علی کا سر کاٹنا ممکن ہی نہیں تھا قاتل بھی منتظر تھا وقت نماز ہو غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. بڑا لجپال علی جو لگیا نبھا جان دے بڑا لجپال علی جو لگیا نبھا جان دے او جدے کولوں تو سن دے جدے کولوں تو سن دے او عرشاں دے جان دے بڑا لجپال علی جو لگیا نبھا بڑا لجپال علی میں نعرہ مارے آئے مایا وے میں نعرہ مارے آئے مایا وے میں نعرہ مارے آئے او ڈبدا جاندا سا او ڈبدا جاندا سا مولا علی مینوں پارے آئے بڑا لجپال علی جو لگی علی بھا جان دے بڑا لجپال علی سونا میرا مولا علی نواباں دا نواب علی سونا میرا مولا علی نواباں دا نواب علی سونا میرا مولا علی نواباں دا نواب علی سونا میرا حسن حسین تے غازی جے حسن حسین تے غازی جے تے حکم چلا جان دے بڑا لجپال علی جو لگی علی بھا جان دے